دادا صاحب غزنی تو چل کے حضور دی شان دسن آئے یا مصطفیٰ جان رحمت دے پرچے کٹانا ہے؟ ہاں جی بابا فرید ٹپے تے جا کے ڈیرا لایا حضور دی شان دسن واسطے یا جڑا مصطفیٰ جان رحمت پڑے گا؟ مولانا سپیکر غلط استعمال کیتا کتیا، سپیکر غلط ہو استعمال ہے جتے گانے ہون، جے تو حضور کی بات ہو تو پھر بات ہی بات ہے۔ واہ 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 واہ۔